زمزم شفا بھی ہے، زمزم دعا بھی ہے، زمزم دوا بھی ہے۔ سبحان اللہ۔ زمزم پیندیاں جڑی دعا کرے گا آقا فرماندے نے قبول ہو جائے گی۔ جس بیماری واسطے پیئے گا اللہ شفا عطا کر دیں گے۔ سبحان اللہ۔ جڑی زمزم پیندیاں جس مرض واسطے پیئے گا اللہ اکبر، مرض بھی جسم چو جاندی رہے گی۔ اللہ اللہ پر اعتماد ہونا چاہیے، اللہ اللہ اعتماد ضروری ہے۔ یہ زمزم ایسا ہے اللہ مانن نو جی کردا اے، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، دل لگدا نہیں پاکس تان اندر، میری جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جا زیارت پاواں مدینے دیاں۔ سن اے شربت سندل کس کم دائے، پانی پین والا زمزم دائے، مکے وچ جا کے پانی پیواں، نالے کھجورا کھاواں مدینے دیاں۔ اللہ اللہ زمزم گیلنا جی پا کے سی گھر لے ہونے ہاں، کئیاں کو پیا ہونا 10 سال 5 سال ہو، انہوں جدو پینے ہوتا کدی رنگ بدلے ہوتا مزہ۔ جیسے پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے، فیصلہ بادیا ہوتا رنگ نہ بدلے مزہ نہ بدلے، ہوتا ذائقہ نہ بدلے۔ جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے ہوتا ذائقہ تے مزہ رنگ نہ بدلے، تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے، جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے، دس او کیویں بدل سکدا ہے؟ سینہ بھی آلہ ہے، پسینہ بھی آلہ ہے، قرآن جا نگینہ بھی آلہ ہے، مدینہ بھی آلہ ہے، تے رمضان جا مہینہ بھی آلہ ہے۔ پسینہ کی نال ہے بی بی ام سلیم دے کارا کارام فرما رہے نے آپ نو پسینہ بڑا ہوندہ سی، پیشانی تو پسینہ لا لا کے بی بی ام سلیم بوتل چ بند پیاں کر دیاں نے، پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے کر کستوری ہے، میں چاہنیاں او دے اندر تھوڑا پسینہ مکس ہو جائے، او دی خوشبو اور زیادہ ہو جائے۔ سبحان اللہ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے مہمان آگئے حضرت انس دے کر، آپ نے رومال چ روٹیاں لپیٹ کے رکھیاں نے، رومال گندہ سی، اللہ اللہ جڑے مہمان نے اندر یار نسا رومال تے تو لینا سی، اتوں کھچیا رومال تندور چ سٹ دیتا ہے، آندے نے انس تو غصہ کر گیا رومال نو آگ چ سٹ دیتا ہی، تھوڑی دیر گزری ہے رومال نو چار کے روٹیاں تے وشا دیتا ہے، مہمان ویندے نے رومال صاف ہو گیا ہے، آندے نے یار انس سانو گل تے دس نو آگ کیوں نہیں لگی؟ انس آتے نے ایک دن جگہ دے پیر میرے گھر آئے سن، آپ نے پیشانی تو پسینہ پونجن واسطے کپڑا منگیا سی، میں آپ نو ایک کپڑا پیش کر دیتا، جدوں دا سونے نے پسینہ صاف کیتا ہے، میں انو پانی چ نہیں توندا، جدوں گندا ہوندا ہے انو آگ چ سٹ دینا، نبی دے پسینے دی برکت دی وجہ تو میل سڑ جاندی ہے، رومال بچ جاندا ہے۔ اور جس کپڑے نو فیصلہ پا دیا نبی دا پسینہ لگے، اس کپڑے نو آگ نہیں لگ دی، تے جس صحابی نو نبی دا پسینہ لگے۔ بولو عبداللہ بن ام مکتوم نبی پاک نو بڑی جلدی لب دے سکتے، صحابہ نے پوچھا عبداللہ کیوں کیویں لب لینے یار تو نبی نے؟ فرمایا منو گلیاں ہی دس دیندیاں نے، نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے، منو گلیاں دس دیندیاں نے اتھوں دی آمینہ دے لال ننگے۔ تے آج کل دے پیران دے پسینے دی حمق یہ نہیں ہے کہ کٹے رو سنگاؤ 3 مہینے ہوش ہی نہیں ہوگی۔ علم نشرح لکو سینہ میرے پیر دا، ود کو ستوریوں پسینہ میرے پیر دا،
جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا گل بڑی با کمال جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوگو حقدار بن گئے جنوں آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا تو کہنا فیل ہو گئے قرآن کہنا پاس ہو گئے کس طرح اولائکا علی ھدی من ربہم و اولائکا ھم المفلحون نبی دے سارے صحابہ جڑے نے ہدایت تے نے سارے صحابہ فلاح پان والے اولائکا من الصالحین اولائکا ھم المؤمنون حقا اولئک هم الفائزون اولئک هم الصادقون اولئک هم الصدیقون اولئک هم المتقون اولئک كتب في قلوبهم الایمان اولئک حزب اللہ کہتے اللہ فرماتے ہیں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون یہ ساریاں صفتاں کنہ دیا نے زیادہ نمازاں جو خشوع خضوع کرنے والے نبی دے لچر گلہ تو پریز کرنے والے نبی دے ہاں اللہ دے راج دین والے نبی دے ہاں ٹھوٹے پڑھ کے جمعراتاں نہیں کٹھیاں کر دے دکان نہیں منگ دے اللہ اللہ والذین هم للزکاة فاعلون اللہ تو انہوں مدینے لے جائے اوتھے ایک بیرے عثمان کنویں بیرے عثمان جڑا میرے عثمان نے اپنی ذاتی جیب چو 35,000 درم دا خریدیا آج دے حساب نہ 1 کروڑ تے کو 20-25 لاکھ روپیہ بندہ ہے اللہ اللہ درم او دو چاندی دا سی تے دینار سونے دا سی حضرت عثمان نے کنویں دے دوالے کھجوراں لائیاں وادیاں 1500 باغ ہو گیا اور مدینے چ راجی بینک او دے اندر کرنٹ اکاؤنٹ آج بھی حضرت عثمان دا موجود ہے کرنٹ اکاؤنٹ ہن او پھل جڑا نا منڈیاں وچ وکیا او دی سارا پیسہ راجی بینک چ حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہوندا رہیا پھر انہوں نے ایک جگہ لئی جگہ دے اتے بلڈنگ بنی ہے میں ہن ویکھ کے آیا وہ بلڈنگ تے لکھیا ہے فند کے وقف عثمان بن عفان اس بلڈنگ دی سالانہ آمدن فیصلہ پاتی ہو 50 ملین ریال ہے 25 ملین ریال آج بھی مدینے دے غرابات تقسیم ہو رہے نے 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ ڈائریکٹ جمع ہو رہے نے اور بلدیہ دے جڑے دفاتر نے نا جتھے بلدیہ دے دفتر بنے انہاں دے پانی تے بجلی دا نام حضرت عثمان بن عفان دے نام آ رہے ہیں تے حضرت عثمان نے میرے پیغمبر نو 900 اونٹ دیتا ہے 100 گھوڑا دیتا ہے
اللہ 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 10,000 دینار دیتا ہے, 5.5 کلو سونا بنتا ہے. ذرا کیلکولیٹر لے کے کرو نا ٹوٹل کنے پیسے بنتے. 5.5 کلو سونا بھائی شہزاد بنتا ہے, دسو کنے پیسے بنتے نے 5.5 کلو سونے دے. ہوں دے رہے دے حساب نہ 100 گھوڑا 900 اونٹ ہے. ایک وقت کی گل کرنا, 2-4 وقت کی نہیں. تے اسی آکھیے مسیطے میں چندہ دیو, اور مولوی تو ہاں لک بنے ہیں, تو ہی روز مگن دے لک بنے بول. اور مولوی نو گلا وہ بندہ کردا جنہیں کدی مسیطے ایک ٹگا نہیں دیتا. صحیح گل جی, جیڑا مسیطے ایک ٹگا نہیں دیتا پیلسن لے کے سال نہیں وہی کردا ہے. ہمیں محسوس نہ کرے جے, ہر مسیت چ ایک بابا ہے جہدے کو گھر دے بھی تنگ نے تے مسیت دے بھی تنگ نے, کاری بھی تنگ, مولوی تنگ, بابا کرو نواں تو تنگ. اسی اور کدے ٹائم ویکھیے نہ ویکھیے ایویں ہی عادت ہے نا. کئی بندے گھڑیاں چک چک کے وکھان دے مولوی نو, میں ٹائم ہو گیا اور ٹائم اتنے ہون ڈیا جمعے دا, کی وہ ہیر سنان ڈے قرآن حدیث سناندا ہے. سینویاں چ ساری ساری رات لنگ جائے, شادی تے جائیں تو اتنے ساری ساری رات لنگ جائے, کلباں چ جائیں ساری ساری رات لنگ جائے. جدو مسیطے آئے تو پھر گھڑیاں ویکھیں جتھے بہنا بھی سواب ہے, اٹھنا بھی سواب ہے. پتہ ہے نبی پاک نے کی فرمایا, جنہ چر تو مسجد دے اندر بیٹھنا تو ایویں سمجھ میں جنت دے باغات چ بیٹھا. جیڑا بندہ وضو کر کے مسجد چاہتا ہے نماز پڑھنے واسطے, فرمایا اس طرح جویں احرام بن کے بیت اللہ دے حج واسطے جا رہا ہے. جیڑا بندہ وضو کر کے کرو ٹردا ہے, آسمان دے فرشتیاں جڑا بند نے, میرا بندہ وضو کر کے میرے گھر جا رہا ہے, یہ دے واسطے جنت دے اندر دی مہمان نوازی تیار کرو. ابھی سب تو زیادہ اکے ہیں مسیطاں تو اکے ہیں تے مولویاں تو اکے نہیں. ایمان دی یہ علامت نہیں. نبی پاک نے فرمایا جس طرح مچھلی نو پانی چ سکون ملتا ہے, مومن نو اللہ دے گھر چ سکون ملتا ہے. مومن دی علامت ہے. چھوٹے چھوٹے ٹائم نہ بخایا کرو, اے ٹائم ہو گیا مولوی صاحب, اے 1 منٹ اتے کیوں ہو گیا جی, تو یہ ٹائم نہ نہیں آئے. عالم دی قدر کرو, خطیب دی قدر کرو, عزت کرو, احترام کرو. مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرماندے ہوندے نے, خطیب تے عالم دا گوشت بڑا کڑوا ہے. جیڑا بندہ کسے خطیب عالم دی قدر نہیں کرتا, او دی نسل چ عالم پیدا نہیں ہوندا. اور قیامت نو اللہ کہن دے اس بندے نو جڑا دنیا چ علماء دا قدر نہیں کردا رہا, اللہ کہن گے چل تلوار پھڑ, تو میرے نال لڑ, میں رب تیرے نال لڑنا چاہتا. اسی انہوں معمولی کے سمجھے. نبی پاک نے فرمایا لا تسب الدین کو, جڑا بانگ واسطے ٹھاندا ہے نا, مرغا بانگ دیندا انہوں گالی نہ کڈو, تے جڑا جماعت کرائے انہوں گالاں شالاں کڈ لینیاں چاہیے. بول دو اہل حدیث کے اندر ایک کمی ہے بڑی. اسی علماء خطباء دا قدر احترام ادب بہت کم کرنے ہیں, کرتے ہی نہیں. کرنا چاہیے. انہیں تھوڑے پیسیاں دے اندر ذرا اپنے گھر دا گزارا کر کے وکھاؤ نا. 20,000 15,000 18,000 25,000 انہیں دا تے ہن دودھ بھی نہیں آؤں. لیکن کتنے اچھے لوگ نے تھوڑی مساجد تے امام کاری, تھوڑیاں تھوڑیاں تنخواہاں تے 24 گھنٹے ڈیوٹی دیندے. مسیطاں دے بڑے پیسے لانے آ, جنہ دی وجہ تو مسجد آباد ہے, انہاں دی خدمت کرنا اسی بالکل توہین سمجھنے آ. مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن, مسیت تے پیسے لان نالو مسجد دے امام تے کاری دی خدمت کریا کرو, جدی وجہ تو مسجد آباد ہے. تیری مسجد چ ٹیلاں لگیاں نے, کلین وچھے نے, جے خطیب اچھا نہیں تے مسیتے کو نہیں وڑے گا. مسجد خطیب دی وجہ. میں ان مرکز بیت المعمور چ جمعہ پڑھانا, پتہ کتھوں کتھوں لوگ ہوندے نے, صادقآباد, باول نگر, رحیم یار خان, صرف جمعہ پڑھنے واسطے لوگ ہوندے. ادھر شکرگڑھ, ناروال, بڑی بڑی دور دا سفر طے کر کے رات نو چلدے نے, صرف جمعہ پڑھنے واسطے. پسروڑی صاحب آئے ہیں, اور کوئی کام نہیں سی سانو, کیا جی جانا ہے پر اتنے جمعہ پڑھ کے ہونا. یہ قرآن دی محبت ہے, حدیث دی محبت ہے, میرا کوئی کمال نہیں. اس واسطے میرے بھائیو چھڑ دیو
دنیا داری دے اندر انہیں پہ گئے سانو مساجد بھی چنگیاں نہیں لگ دیاں سارا سارا دن اسی بازار چ بیٹھے رہنے ہاں دکاناں تے بیٹھے رہنے ہاں مسجد دے اندر آ جائیے فرض پڑھنے ہاں جتی پھڑ کے نکلن نہیں کرنے ہاں اللہ اللہ نہیں مسجد دے اندر بیعت کرے اللہ دا گھر ہے جنت دے باغات تے بغیچیاں چ بیٹھا ہے آؤ نبی دے صحابہ کون پاک باز ہستیاں میں فرمایا لوگو اللہ دے راج خرچ کرن والے حضرت عبد الرحمن بن عوف انہاں دا تذکرہ گھٹ کر دے نے علماء رضی اللہ تعالی پتہ کنے امیر سن ایک اونٹ انہاں دا شام دی منڈی چ ہوندا سی دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا ہوندا سی انو علم نہیں 700 اونٹ آیا مدینے دے اندر حضرت انس کہیں دے میں اماں جی عائشہ کو بیٹھا تے ماں جی فرما دیا نے کوئی زلزلہ آ گیا انس نہیں ماں جی زلزلہ نہیں آیا عبد الرحمن بن عوف دے اونٹ آ رہے نے وہ ایک اونٹ تے 5 من وزن ہے وہ مدینے چ وڑے نے تو انہاں دے وزن دی وجہ تو کچیاں دیواراں کمن لگ پئی ہیں اچھا وہ عبد الرحمن جی دے متعلق آقا نے فرمایا جی میرا عبد الرحمن جنت چوڑاری ماردا داخل ہو جائے گا حضرت انس نے حدیث سنی عبد الرحمن نو دسی ایکو ہی حدیث سنی ہے تے 700 اونٹ جڑا نا بیما گلا سارا کچھ مدینے دے 4 دروازیاں دی کھلار کے سارا ہی مدینے دے فقراء تقسیم کر چھڑے ذرا صاحب لاؤ نا اگر 2 لاکھ دا بھی اونٹ لاؤ 700 اونٹ ہوئے 14 کروڑ تے ہی بند ہے تے ابھی 14 روپیے نہیں دیں دے آئیے صحابہ دا ایمان دیکھیے جنہ صحابہ نے اپنا مال دے دے کے اسلام دے پودے نو پالے ہیں آج انہاں صحابہ دے ایمان تے شک کر دے ہو اپنی آخرت دا فکر کرو کون نبی دے صحابہ آخری بات سنیے والذین هم لفروجہم حافظون اپنے جسمانی حفاظت کرنے والے نبی دے صحابہ وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى عذابا يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما وَمَنْ تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا کون سے ابا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما اللہ میرے بھائی نبی دے صحابہ کون حضرت بابا جی سعید الفت
آؤ نہ نبی دے صحابہ ایک بی بی نو گرفتار کر کے لے آئے یمن چو. حاتم تائی دی بیٹی ہے، عدی دی بہن دا نام صفا ہے. جدو میرے پیغمبر دے سامنے آؤندی ہے تے میرے نبی دے سامنے آئی سر ننگا تے میرے پیغمبر نے یہ دے سر دے اتے اپنی کمبل پاک مزمل چادر پا دی تھی ہے. صحابیہ نے اللہ رسول بیٹی یہودی دی بہن بھی یہودی دی تے تسی اپنی پاک چادر دے سر دے پا. فرمایا محمد دی عدالت بیٹی یہودی دی ہوئے، عیسائی دی ہوئے، مجوسی دی ہوئے، مسلمان دی، سارے دی عزتاں برابر ہی ہیں. مزہ نہیں آ گیا پیری مریدی دا. خیمہ لگ گیا، نو خیمے قید کیتا ہے، نبی دا قرآن سنیا، بلال دی اذان سنی، کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. اللہ اکبر. اللہ تے آندھی اللہ رسول مینوں اس طرح کرو کہ تسی نا شام دے اندر میرا بھائی چلا گیا تھوڑے تو ڈردا صحابہ عدی جڑا ہے تے مینوں او دے کول بھیجو، انہوں میں جا کے سنیا دیا پہ جدے کو لکدا پھرنا ہے. کائنات تے سارے سکون رب نے محمد دیاں جتیاں چ رکھ دیتے ہیں. اللہ نبی علیہ السلام فرماندے نے ادھروں قافلہ آئے گا او دے نال تینوں بھیج دیاں گا. فرمانا نا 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 میں کسے قافلے نہ نہیں جانا، جیڑے صحابہ نے یمن چو آندا ہے شام چ بھی چھٹ گئے ہوں گے. کتنا اعتماد. اور صفا اتنی خوبصورت لڑکی سی، یہ چہرے تے نگاہ نہیں ٹکتی، اتنی خوبصورت. سمانے سفر بنیا جاندا ہے، لے کے صحابہ پہنچے. دوروں عدی ویندا ہے اے جڑی سواری تے سوار ہے میری ماں جمی پہن صفحہ لگ دی ہے. آؤندے نے پہن نو اتار دا سینے نہ لاندا ہے تے آندا نہیں پہنا گلے شکوے بعد چ کرانگے، منو ایک گل تے دس اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں؟ ایڈے ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں دا کی حال ہے؟ تے اگوں کی آندی ہے صفا وے پرا عدی گل غور نہ سن لے، او عزتاں تے تیرے گھر دی چار دیواری چ نہیں مینوں ملیاں جیڑیاں عزتاں محمد دیاں جتیاں چوں پا کے آئیاں. او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جیڑا حیا میں محمد تے یاراں دیاں اکھاں چ ویکھیا. کی آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے. ایک کو نہیں کھولی، ایک کو بند رہ دے. سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے. پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے. بوریاں دیاں لگ چادراں ولیاں تے ڈباں نو دے کے اڑونگے. ادی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پے ننگے. ادھر میرا ویکھو بیڑیاں دے تھاں کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے. ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے. سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں. اوے چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں. متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل. منہ ذکر خدا دا بولن نہ عقل نہ رجل. یہ لے گئے سی مینوں لے آئے نہیں مینوں، یہ ایڈے نہیں بولے بالے.
اکھ چا انہاں نیوں تکیا اے ایڈے نہیں کرما والے وے ویرا تو کی انہاں دیاں صفتاں سننا ویکھ انہاں دا چالا ویکھن والا ہی اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ اللہ عمل دی توفیق دے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید